محمد مصطفی تا شمس و قمر چرت رسی عنبر زلف تے شام و سحر چرت رسی رسول اللہ منم بشر دے خوی او داس بشر فدرس جہان کی ورت جن او بشر چرت رسی دا انبیاء شین شاہ دے لاسانی پیغمبر شب میراست سپرنی وختر چرت رسی ها غیرنے نے چید پاک اللہ دیدار کرے دے تو بھاگی تطور استرگی نظر چرت رسی زما پخیال دمدینی منوری خات روبتا کچکول پغاڑا مستان کلندر چرت رسی علت دا خودے پا کتاب پول دا ملک نظام روان دے دا قرآن مخی تجابر زور ور چرت رسی اغا کمال چی انتہا دا پا مسجد نبوی اغیت نور دا ہنر مند ہنر چرت رسی چی دا غربت پا اور کی اس وزلم بلم بشی اغا مظلوم باو گیت گے نہر چرت رسی دا خود پلوی کرم بکی گی اسی گران اخکاری عارف خطک ببی وزر بیزر چرت رسی